اللہ سونے اسی قادیاں تبلیغاں کرنے تے اسی قادہ تبلیغ دا خاکہ دا کرنے ادھر مصطفیٰ علیہ السلام گئے نے ظالم پتھر مارے نے تو کوئی میرے آقا پاک دی بات نہیں سندا پیا لوگوں اسی جاننے اشتغار لگے تے عوام لگی تے سون لگے تے بنسونے کھاڑے ہاں جان لگیا جیب دے خرچ بھی مل جاندا ہے لوگوں میرے آقا پاک نے تبلیغ کیتی ہے آقا طائف دے میدان چ گئے نے تے میرے آقا پاک کاندنے ہوئے طائف والیوں او یہودیوں ہوئے جڑا مشرک ہو سن لو قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم عرب و عجم دے مالک بن جاؤ گے رب نو داتا مان لو حاجت روا اللہ ہے مشکل کشاں اللہ ہے بگڑیاں بناون والا اللہ ہے فعال لما یرید اللہ ہے علی کل شیء قدیر اللہ ہے سب کچھ کرنے والی ذات ہے اللہ پاک دی ذات ہے اے ظالم پتھر مار دے میں میرے آقا پاک دے پیچھے انہوں نے چھوٹے چھوٹے بچیاں نو پتھر دے کے لگا دیتا ہے میرے مصطفیٰ نو پتھر مار دے نے پتھر مار مار کے میرے آقا پاک دا جسم لہو لخان ہو گیا ہے اے پتھر مار دے نے میرے آقا دا خلاق چیک کر میرے آقا مسکرام دے نے اے پتھر مارن والے یارا جے تم میرے والے آوے ایسا تینو سینے لاواں تو سدائی جنت جاوے ایک وری میرے والا میں تینوں ایسا سینے لاواں گا تو جنت اندر چلا جائے گا جنوں مصطفیٰ نے سینے لایا نا کوئی صدیق بن گیا ہی کوئی فاروق بن گیا ہی کوئی ذوالنورین بن گیا ہی کوئی سونا علی حیدر قرار بن گیا ہی کوئی پیارا بلال مصطفیٰ دا مؤذن مصطفیٰ بن گیا ہے کوئی مقدس مصطفیٰ بن گیا ہے کوئی مقدس قرآن بن گیا ہے کوئی غدی حضرت ابو ہریرہ غریب مصطفیٰ دا خبردار حدیث دا پیارا حافظ حدیث بن گیا ہے مقدس امت دا لقب پا گیا ہے جڑا لڑ لگیا ہے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں جو بھی مصطفیٰ دے لڑ لگ گیا ہے اللہ پاک نے انہوں رنگ لا دیتے نے تے گال لوگوں سچی ہے ادھر بھی رنگ لگے نے تے سونے دے لڑ لگے ہی لگے نے جڑا مصطفیٰ دا جڑا مدہ سرا بن گیا جڑا مصطفیٰ دے دین دا خادم بن گیا اللہ انہوں بھی بلند کر دیندہ ہے تے میرے آقا پاک یہ پتھر مار دینے تے میرے آقا دعاواں دن دینے ادھروں نبی پاک دا پیارا زید بھی نالے سونیاں اے نماز دے بددعا کیوں نہیں کر دے ادھر فرشتے بھی آ رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوئی بددعا نہیں جے فرمائی میرے آقا پاک کے اندر ہوئے زید پہ آ رہے آؤ اللہ جی نالے اللہ پاک نو مخاطب کر کے کہندے نے مالکا اللہم غدی قومی وَإِلَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہ جان دے نہیں نا اللہ منو پہچان دے نہیں نا اللہ انہوں پتہ نہیں آج امام الانبیاء آیا ہے آج امام الانبیاء آیا ہے آج امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ آیا ہے آج و امامنا فی الجنہ آیا ہے اللہ جان دے نہیں نا آج حبیب خدا آیا ہے اللہ جان دے نہیں نا آج او آیا ہے جڑا انگلی چکے تے چان دو ٹوٹے ہو جاندہ ہے آج او آیا ہے جڑا انج چہرہ اٹھائے قد نرا تقلب وجهک فی السماء اللہ قبلہ تبدیل کر دیندا ہے اج او آیا ہے جدی گل رب آسمان تے نہیں موڑدا اج او آیا ہے جڑا 313 لے کے جائے اللہ جڑا ہے بدر دے میدان اندر فتح یاب کر دیندا ہے جڑا ہزاراں دی فوجاں دے لشکراں نو اللہ شکست دے دیندا ہے اج او آیا ہے جڑا
اللہ کل قیامت جنت دے دروازے کھلوائے گا اللہ اے جان دے نہیں نا اے نہیں تے اللہ انہاں دیان والیاں نسلاں چ میرے تابعدار بنا دے گا تو لوگوں پچھلے رمضان چ میں گیا نا اوتے افطاری دے پروگرام تے میں تقریر واسطے گیا طائف تے میدان طائف والی جگہ تے میں دوستاں نو کیا مینوں جگہ تے لے کے جاؤ جتے مصطفیٰ علیہ السلام نو ظالم پتھر مارے تے نال میں کیا مینوں کوئی دربار دکھاؤ کوئی مزار دکھاؤ کوئی شرک دا اڈا دکھاؤ حضرت شاکر صاحب مینوں کہن لگے کیویں دی گل کردے ہو پوری دنیا دے اندر توحید دے معاملے دے اندر اگر سب نالوں سخت غیرت مند نے وہ طائف والے نے ایتے کوئی شرک نہیں ایتے کوئی شرک دا اڈا نہیں ایتے کوئی تویزاں والے کام نہیں ایتے توحید ہے توحید ہے توحید ہے تے میں نے چند کنکر پکڑے آسمان والوں منہ کر لیا میں کیا مالکا ویکھ اج میرے مصطفیٰ دے جسم تے وجہ ایک ایک پتھر مول پا گیا ہے تے سارے طائف والیاں نو توحید والا بنا گیا ہے